بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا، اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا، مکینے گنبد خضرا کو حالے دل سنائیں گے، مکینے گنبد خضرا کو حالے دل سنائیں گے، مکینے گنبد خضرا کو حالے دل سنائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، قسم اللہ کی ہوگا وہ منظر دید کے قابل، قسم اللہ کی ہوگا وہ منظر دید کے قابل، قیامت میں رسول اللہ جب تشریف لائیں گے، قیامت میں رسول اللہ جب تشریف لائیں گے، بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے، مل کے سارے کہہ لو، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، مکینے گنبد خضرا کو حالے دل سنائیں گے، مکینے گنبد خضرا کو حالے
دل سنائیں گے کرم کی جب نظر ہوگی مدینے. اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ واتم برہانہ و اعظم اسمہ دی حمد و ثنا اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون مقام شب اسراد دلہا وجہ تخلیق کائنات فخر موجود کائنات محسن کائنات معلم کائنات مقصود کائنات مطلوب کائنات محبوب کائنات محبوب خالق کائنات رحمت للعالمین شفیع المذنبین انیس الغریبین مراد المشتاقین راحت العاشقین حبیب کبریاء احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و مطہر دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستو لائق صد عزت و تقریم محتشم سامعین حضرات و خواتین بحمد اللہ تعالی رمضان المبارک دا تیسرا جمعہ المبارک جدے اندر رب تعالی دے فضل اور توفیق نال میں اور تسی جامع مسجد بلال وچ مسجد جیسی مقدس زمین تے بیٹھ کے اللہ رو دے پیاریاں دا ذکر سنن سنان دی سعادت حاصل کر رہے ہیں. دعا ہے رب ذوالجلال میرا تواڈا ایتھے اونا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ وچ قبول فرمائے. جو کچھ بھی میں بیان کرنا چاہنا اللہ قرآن و حدیث دی روشنی اندر حق گوئی دی توفیق عطا فرمائے. سن سنا کے رب تعالیٰ مینوں اور توانوں عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پکی سچی محبت اور عشق رسول عطا فرمائے. نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں اعلان نبوت فرمایا مکے دے کافران نے بڑی کوشش کی تھی کہ کسی طریقے اس پیغام نو روکیا جائے انہاں دی تبلیغ نو روکیا جائے. مکے والیاں بہت ہی زیادہ کوشش کی تھی بڑے ہونا ایسے معاملات بھی کیتے صحابہ کرام نو تنگ کیتا ماریا شہید بھی کیتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ تے طرح دے ظلم و زیادتیاں بھی کیتیاں گئیاں. کتے طائف تے بازاراں اندر میرے نبی نو لو لعان کیتا گیا. کتے میرے نبی نو پتھر مارے گئے. کتے میرے نبی صحن کعبہ وچ نماز پڑھ دے نے تے میرے نبی دے گردن مبارک دے اندر عقبہ بن ابی معیط جیسا لانتی میرے آقا دی گردن اندر کپڑا پا کے تے وٹ چاڑ کے کھچ دے تے میرے نبی نو تکلیفاں دیندا ہے. کتے میرے آقا سینے کعبہ وچ نماز پڑھ دے نے تے آپ دی پشت انور تے اونٹ دی اوجری لیا کے رکھی جاندی ہے. کتے میرے نبی رستے وچ چل دی ہوبل تے میرے نبی دی سکی چاچی ام جمیل جڑی ابو لاب دی بیوی ہے او میرے نبی واسطے ٹوئے کھدوا کے کھڈے کھدوائے کہ اے دے وچ گرن کے مٹی پا دواں گے قصہ ختم ہو جائے گا. کتے او ویلا بھی آیا میرے نبی نو میرے نبی دے گھر والیاں نو شیب ابی طالب دے اندر 3 سال تیکر محصور کیتا گیا. جنگل دے درختاں دے پتے کھا کے میرے تے تیرے نبی نے گزارا کیتا 3 سال. او ملکہ عرب او سیدہ عرب حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے نبی دے نال کیویں درختاں دے پتے کھا کے گزارا کیتا. 3 سال دا عرصہ گزر گیا. مکے والیاں نو سکون نہیں آیا انہاں نو آرام نہیں آیا. انہاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو تنگ کیتا. کتے حضرت بلال حبشی تے ظلم ہو رہے نے کتے حضرت صہیب رومی تے ظلم ہو رہے نے کتے حضرت عمار بن یاسر نو مکے دے چوک وچ لٹکایا جا رہا ہے. کتے اسلام دی پہلی شہیدہ حضرت سیدہ سمیہ دے ٹوٹے کیتے جا رہے نے. کتے حضرت
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کسے صحابی تے ظلم، کدے کسے صحابی نال زیادتی، کدے کسے صحابی نو ماریا جا رہا ہے۔ رب نے حکم فرمایا کملی والیا تسی ایتھوں نکلو، ہجرت کر کے مدینے جاؤ۔ میرے نبی یار غار مصطفیٰ، وفادار مصطفیٰ، حبدار مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال میرے نبی نے مکے نو چھڑیا۔ میرے نبی مکہ چھڑ کے جدو مدینے وال آئے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے پہنچے، حالان 2 سال دا عرصہ گزریا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حالان 1 سال دا عرصہ گزریا، مکے والیاں نو سکون نہ آیا۔ انہاں مکے دے منافقاں نال، مدینے دے منافقاں نال، مدینے دے یہودیاں نال رابطے رکھے ہوئے نے۔ ان مسلمان کی پہ کر دینے، ان مسلمانہ دی حالت کیسی ہے، مسلمان کنی طاقت اندر نے، کنی تعداد اندر نے، ہر شے دا علم رکھ دے پے نے۔ پھر او ویلا آیا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جبریل امین نے آ کے خبر دیتی، کملی والیا مکے دے کافراں دا ایک قافلہ ملک شام تو تجارت دی غرض نال جڑا وے او جا رہا ہے تے مدینے دے رستے تو ہو کے جا رہا ہے۔ کملی والیا جا کے انہاں تے حملہ کرو، وہ قافلہ لٹ لو، مال غنیمت جڑا آئے گا صحابہ نو مل جائے گا۔ میرے نبی نے صحابہ نال مشورہ کیتا، میرے نبی صحابہ دی جماعت لے کے ابو سفیان دی معیت اندر، او دی سپہ سلاری اندر وہ قافلہ جا رہا سی۔ میرے نبی جدو پہنچے ویکھیا پتہ چلیا قافلہ اتھوں کل دا گزر گیا ہے۔ ہن میرے نبی پاک نے فرمایا قافلہ واپس آئے گا پھر حملہ کرانگے۔ جدو قافلہ واپس آیا ابو سفیان نو پتہ چل گیا مدینے دے مسلمان ساڑھے قافلے نو لٹنا چاہتے نے، قافلے دے حملہ کرنا چاہتے نے۔ انہیں ایک بندے نو رستہ بدل کے مکے ٹوریا، او مکے والیو تواڈے قافلے دے حملہ ہو رہا ہے، او اپنے لوکاں نو بچان لئی، اپنی عزت بچان لئی، اپنا مال بچان لئی آ جاؤ۔ اتلو میرے نبی نکلے، صحابہ نو نال لے کے نکلے، لیکن ابو سفیان رستہ بدل کے مدینے تو ہور کسے رستے تے چل دیا ہویا مکے پہنچیا۔ اتل ابو جال لعین نے سارے مکے دے قبیلیاں نو کٹھا کر لیا، مکے دے لوکاں نو کٹھا کر لیا۔ انہیں آکھیا آ جاؤ، جوان بھی آؤ، بوڑھے بھی آؤ، بچے بھی آؤ، عورتاں بھی آؤ، غلام بھی آؤ، اور تواڈیاں عزتاں تے حملہ ہون والا جے، تواڈے مال لٹے جان والے جے، آؤ اپنا مال بچاؤ، اپنی عزت بچاؤ، اپنے لوکاں دیاں جاناں بچاؤ۔ جدو سارے کٹھے ہو گئے، میں مختصر کر رہا، میرے نبی دے غلاموں انہاں مشورہ کیتا۔ ابو جال نے جیڑا ساریاں نو تیار کیتا، 1000 تو زیادہ دی تعداد دا لشکر تیار کیتا، 700 تو زیادہ انہاں کل سواریاں نے، 100 تو زیادہ انہاں کل گھوڑے، انہاں کل اونٹ نے، بڑا ساز و سامان، کئی تعداد نال تیر کٹھے کیتے، نیزے کٹھے کیتے، تلواراں کٹھیاں کیتیاں، بڑا ساز و سامان اس وقت دی مناسبت نال ہونا جیڑا وے ہتھیار بھی کٹھے کر لے، عورتاں نو نال جیڑا وے او ہجب گان لئی، شیر بولن لئی، لوکاں نو برگلان لئی انہاں عورتاں بھی نال لے لیاں۔ ایک قافلہ جڑا مکے وچوں نکلیا، ابو سفیان مکے چ داخل ہویا، انہیں آکھیا کہ جڑا وے اسی آ گئے ہاں واپس آ جاؤ۔ ابو جہل آندا نا نا ہن نکلے ہاں، ہن مسلماناں نو صفائے ہستی تو معاذ اللہ مٹا کے واپس آواں گے، انج واپس نہیں آنا۔ بڑے قبیلے واپس بھی آئے لیکن ابو جہل نہ مڑیا، وہ چلا گیا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو، اور تل جبریل نے میرے نبی نو خبر دیتی، کملی والیا مکے دے کافر 1000 دا لشکر لے کے مدینے دے حملہ کرن آ رہے نے، اپنے غلاماں نو جمع کرو، جنگ واسطے تیار کرو۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ وچ اعلان کروایا، فرمایا بلال جی آقا حکم ہوئے، فرمایا جاؤ اعلان کرو۔ مدینے دے گلی کوچیاں اندر اعلان ہو گیا، حضرات مصطفیٰ کریم سارے صحابہ نو مسجد اندر بلا رہے نے، جہاد دا اعلان ہو گیا، الجہاد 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 دے نعرے لگ دے پے نے۔ یکا یک صحابہ مسجد نبوی وچ آ گئے، مسجد نبوی صحابہ نال جمع غفیر صحابہ دا، میرے نبی دے صحابہ نال مسجد پھل ہو گئی۔ میرے نبی نے اعلان کیتا، میرے نبی فرمایا الجہاد الجہاد الجہاد
میرے نبی فرمایا صحابہ مکے دے کافر 1000 دا لشکر لے کے تواڈے تے حملہ کرن آ رہے نے رب دی طرفوں اعلان ہے اپنی عزتاں بچاؤ اسلام دی خاطر نکلو دین دی خاطر نکلو رب دی خاطر نکلو اپنے نبی واسطے نکلو اسلام واسطے نکلو میرے نبی پاک دے غلامو جدوں اے اعلان ہویا میرے نبی نے اعلان کیتا حضرت یار غار مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہو گئے بڑا جانثاری والا خطبہ دیتا عرض کی تھی کملی والیا اسی تیرے نا تو جانا قربان کران گے اسی بچے قربان کران گے اسی مال قربان کران گے میرے نبی فرمایا ابو بکر تسی بہ جاؤ میری مراد تواڈے کولوں نہیں میں تے انہاں نو پوچھنا چاہنا جنہاں کول آ کے اسی رہ رہے ہاں انہاں مدینے والیاں نو میں پوچھنا چاہنا ابو بکر تو تے گھر چھڈ کے میرے نال آیا تو تے بچے چھڈ کے آیا بیوی چھڈ کے آیا ماپے چھڈ کے آیا جائیداد چھڈ کے آیا اپنا شہر چھڈ کے اپنی جائیداد چھڈ کے اپنا مال چھڈ کے ہر شہر چھڈ کے تو میرے نال آیا مینوں کندھیاں تے اٹھا کے غار سور وچ پہنچایا میری حفاظت کر کے مینوں مکے تو مدینے پہنچایا ابو بکر تو تے میرے تو جان گوار دے گا جان قربان کرے گا ابو بکر میری مراد تیرے کولوں پوچھن دی نہیں حضرت ابو بکر بیٹھ گئے جناب فاروق کھڑے ہو گئے حضرت عمر کھڑے ہو گئے آپ نے بھی خطبہ دیتا میرے نبی فرمایا عمر تو تے میرے تو جان قربان کرے گا کیونکہ میں تو تے او میں غلاف کعبہ پکڑ کے رب کولوں دعا کر کے تینوں رب کولوں منگ کے لے آئے تو تے میرے تو ہر شے قربان کر دے گا عمر میری مراد تیرے کولوں نہیں میں تے مدینے والیاں نو پوچھنا چاہنا انہاں مدینے دے انصار نو پوچھنا چاہنا او انصار مدینہ تسی دسو تسی کی جاندی ہو تہاڈا کی ارادہ ہے تسی نال جاؤ گے ساڈی مدد کرو گے جدوں میرے نبی نے اینا پوچھیا تے انصار مدینہ چوں میرے نبی دے ایک غلام کھڑے ہوئے جنہاں دا نام سی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے عرض کی تھی کملی والیا اگر تواڈی منشا تواڈی مرضی ساڈا ارادہ جانن دی ہے تسی ساڈا ارادہ جاننا چاہندے ہو ساڈا مشورہ لینا چاہندے ہو تے کملی والیا پریشان نہ ہوو میں سارے مدینے دے انصار دی طرفوں جڑا بے ایک کمانڈر بن کے تے ساریاں دی طرفوں تانوں پیغام دین آیا کملی والیا اگر اے مہاجرین مکے وچوں تواڈے نال آئے نے تے تواڈے تو ہر شے قربان کر رہے نے تے کملی والیا ساڈی طرفوں پریشان نہ ہوو تسی سانو حکم دے کے دیکھو اگر تسی حکم دو گے اسی اپنیاں سواریاں سمندراں وچ بھی پا دواں سواریاں پا داں گے پھر ایک صحابی کھڑے ہوئے عرض کیتی کملی والیا میں مدینے دیاں عورتاں دی طرفوں مدینے دے جواناں دی طرفوں مدینے دے بچیاں دی طرفوں سارے مدینے دے لوکاں دی طرفوں پیغام لے کے آیا کملی والیا اگر ساڈا ارادہ جاننا جے تے اسی برکل گماد تک بھی تسی سانو حکم دو اسی برکل گماد پہاڑ تے بھی اپنیاں سواریاں چاڑھاں گے کملی والیا آخری سانس تک بھی تیرے اتے پیرا دماں گے تے تیرے نا تو اپنیاں جانا بھی قربان کران گے اولاداں بھی قربان کر داں جدوں اے سارا کچھ ہویا پھر انصار مدینہ جو ایک بزرگ صحابی کھڑے ہوئے یہ بخاری شریف تو میں حدیث پاک پڑھن لگا حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہوئے کہ میرے نبی دی بارگاہ کھڑیاں ہو کے انصار و مہاجرین سارے صحابہ دے سامنے ایک خطبہ دیتا تے حضرت مقداد دی یہ گل سن کے تے سارے صحابہ دی اکھاں جو آنسو بھی آ گئے تے میرے نبی حضرت مقداد دی گل سن کے اینا راضی ہوئے کہ میرے نبی بڑا مسکرائے میرے نبی بڑا راضی ہوئے نبی پاک نے مدینے دے انصار نو بڑیاں دعاواں دتیاں حضرت مقداد
کھڑے ہوئے آپ نے جڑا خطبہ دیتا وہ ذرا سننا. فقال مقداد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امدی لما اراک اللہ ونحن معاکا واللہ لا نقول لکا کما قال قوم موسیٰ اذهب انت وربک فقاتلا انہا ہنا قائدون ولكن نقولوا اذهب انت وربك فقاتلا انا معكما مقاتلون ولكن نقاتل عن يمينك وعن شمالك وبين يديك وخلفك كما قال. حضرت مقداد میرے آقا دی بارگاہ دے اندر ہاتھ جوڑے، میرے نبی پاک دی بارگاہ دے اندر حضرت مقداد عرض کر دینے سونیا میں مدینہ طیبہ دے انصار وچوں ایک ضعیف عمر بندہ وا، ساریاں تو بڑا وا، عمر رسیدہ وا، کملی والیا اگر تسی ساڑی مرضی پوچھنا چاہتے ہو، ساڑا ارادہ جاننا چاہتے ہو، سونیا پریشان نہ ہو وہ ساڑی طرفوں کام نہ کرو. کملی والیا اسی قوم موسیٰ نہیں، اسی موسیٰ نبی دی قوم نہیں جنہ منو سلمہ کھادا، تتر کھاڑے، بدیر کھاڑے، جنتی کھانے کھاڑے، لیکن جدو لڑن دیواری آئی اور آکے فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا. اے موسیٰ تسی لڑو، توڑا رب لڑے، اسا نہیں لڑنا، اسی توڑے نال جنگ نہیں کرنی، تسی لڑو توڑا رب جانے. اونا انج آکھیا عرض کر دینے سونیا اسی قوم موسیٰ نہیں، اسی قوم محمد، اسی قوم موسیٰ نہیں، اسی قوم محمد، اسی کملی والے دے غلام. سونے آئے سا تیرا کلمہ پڑھے آئے کملی والیا میں عرض کرنا وا اے صرف میرا اعلان نہیں، اے مدینے دے جواناں دا اعلان ہے، مدینے دے بچیاں دا اعلان ہے، مدینے دیاں عورتاں دا اعلان ہے، مدینے دے بڑھیاں دا اعلان ہے، انصار مدینہ دا اعلان ہے. وَلَكِنْ نُقَاتِلُ عَنْ يَمِينِكَ وَعَنْ شِمَالِكَ وَبَيْنَ يَدَيْكَ وَعَنْ خَلْفَكَ. ارگیتی سونیا اسی موسیٰ دی امت نہیں، اسی امت مصطفیٰ و امت محمد. اسی اعلان کرنے تسی سانو حکم دے کے بیٹھو، اسی آخری سانس دی کر توڑے دائیں بھی لڑاں گے، بائیں بھی لڑاں گے، اگے بھی لڑاں گے، پیچھے بھی لڑاں گے. سونیا تیرے نا تو تیرے قدمہ تو اسی اپنیاں جانا بھی بار دے مانگے، اپنیاں اولاداں بھی قربان کر دے مانگے. تے بول کے کی آندے نے جدا ترجمہ میں اپنی زبان وچ کرا تے آندے ہو من گے کہ واللہ ہم بجانو دل غلامان محمد ہے، غلامان محمد ہے کہ واللہ ہم بجانو دل. مل کے جیڑا نبی دا غلامی مل کے اعلان کر لبے واللہ ہم بجانو دل غلامان محمد ہے، غلامان کہ واللہ ہم بجانو دل غلامان محمد ہے. ثنا خان محمد ہے، فدایان محمد ہے، فدایان. میرے نبی پاک بڑا راضی ہوئے،
میرے نبی نے بڑیاں دعاواں دتیاں میرے کریم نبی دا کلمہ پڑھن والیوں میرے نبی نے اعلان فرمایا اے صحابہ تیاری کرو بدر دے مقام تے جانا ہے جنگ نہیں جانا ہے صحابہ نے تیاریاں کر لیاں نے 313 دی جماعت لے کے میرے کریم نبی نکلے نے اے مختصر دی جماعتیں اتل مکے دے کافر 1000 تو زیادہ دی تعداد لے کے لشکر جریر لے کے بڑا بڑی جماعت لے کے پورے حملے دے ارادے دے نال تلواراں لے کے سواریاں لے کے ہر شے دی تیاری دے نال آ رہے نے اتل میرے نبی پاک نے جدوں اعلان کیتا میرے نبی فرمایا جدے کل کچھ ہے میں مجاہداں دی مدد کرو کوئی صحابی آیا پیسے لے کے آیا کوئی تلوار لے کے آیا کوئی مال لے کے آیا کوئی کچھ لے کے آیا کوئی کچھ لے کے آیا ایک میرے نبی دی صحابی آئے میرے نبی دی غلام آئے میرے نبی دا کلمہ پڑھن والی ہے اور اپنی چادر دے اندر اپنے دوپٹے دے اندر اپنا چھوٹا جیا بچہ چھپایا ہویا ہے میرے نبی دی بارگاہ چ آئی میرے نبی نے صحابہ آندے نے بی بی کدھر لائی ہے ہرگیتی سونے نو ملن آئیاں میرے نبی نال ملاقات ہوئی میرے نبی فرمایا اے میری صحابیاں کیویں آئی ہے ہرگیتی سونیا تہاڈا اعلان سنیا بلال نے اعلان کیتا ہے نبی پاک دا حکم ہے اللہ دا حکم ہے جہاد تے جانا ہے مدد کرو مجاہداں دی سونیا جدا بچہ گارے انہیں پترانو بھیجیا کسے دے باپ آیا کسے دا شوہر آیا کسے دا بیر آیا کملی والیا میرے شوہر دا بھی سال ہو گیا میرا شوہر بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میرا پتر بھی جوان کوئی نہیں میرا بیر بھی کوئی نہیں میرے نبی فرمایا پھر کمیں آئی ہے دوپٹہ چک کے 6 مہینے آدھا بچہ کٹ کے میرے نبی نو عرض کر دیئے سونیا اے میرا بچہ نال لے جو میری زندگی دا سرمایہ ہے میں دے سہارے زندگی گزارنی سی لیکن سونیا تیرے نا تو اگے پتر نہیں اسلام تو میں اپنا پتر قربان کر دے مانگی میرے نبی دا کلمہ پڑھن والیو میرے آقا نے فرمایا اے بی بی تیرا پتر بڑا چھوٹا ہے اے تلوار چلانا نہیں جاندا تیر چلانا نہیں جاندا اے لڑنا نہیں جاندا او صحابیہ دا جملہ سننا اج تو تے میں اپنی اولاداں نو کی سکھایا لیکن ویکھ میرے نبی دی صحابیہ دا عشق رسول اج نعرہ لانا غلامی رسول میں موت بھی قبول ہے نعرہ لانا بڑا آسان ہے میرے نبی پاک دے غلاموں عشق رسول اندر نبی دے نا تو جانا قربان کرنا اے بڑا اوکھا کم ہے میرے نبی نے فرمایا اے بی بی تیرا پتر جنگ کرنا نہیں جاندا اے لڑنا نہیں جاندا کملی والیا میں جاننی میرا پتر لڑنا نہیں جاندا میرا پتر جنگ کرنا نہیں جاندا اے تلوار چلانا تیر چلانا نہیں جاندا اے میری غلامہ پھر کمیں لے کے آئیے عرض کیتی سونیا اس پتر نو تیرے نا تو قربان کرنا ہے میرے نبی دی بارگاہ چ عرض کر دیاں نے سونیا تیرے غلاماں دے کول نیزے تھوڑے نے تلواراں تھوڑیاں نے ہتھیار تھوڑے نے سونیا میرے پتر نو لے جاؤ
تیر چلانا نہیں جاندا لیکن تیر روکنا تے جاندا اے میری صحابیہ کی کہنا چاہنی ہے ارگی دی سونیا میرا 6 مہینے دا اے پتر لے جاو جس تواڈے غلام دے کول اے ڈھال نہ ہووے تیر روکن واسطے تلوار دا وار روکن لئی ڈھال نہ ہووے سونیا میرا پتر اپنے صحابی نو دیا جے جدوں کوئی کافر بے ایمان تیرے غلام دے تیر دا یا تلوار دا وار کرے گا تیرا غلام میرے پتر نو اگے کر دے کوئی 2-4 تیر دے میرا پتر اپنے جسم وچ کھا لوے گا حشر دا میدان ہوے گا میرا رب فرمائے گا اے میری بندی دس کی لے کے آئی ہے میں عرض کراں گی اے میرے اللہ کوئی 6 مہینے دا بچہ سی او بھی تیرے نا تیرے یار دے نا تو قربان کر آئی میرے نبی دا کلمہ پڑھن والیو اسی طرح میرے نبی پاک جدو نکلے نے میرے نبی پاک یہ 313 سارے بیان کر دینے لیکن حقیقت اندر جدو میرے نبی مکہ مدینے وچوں نکلے 313 نہیں بلکہ 305 صحابہ دی جماعت لے کے یہ مختصر جہاں قافلہ لے کے میرے آقا نکلے نے میرے نبی پاک کے غلاموں اینا کول کنہ کو سمانے 6 زرہ 2 گھوڑے 8 تلوارہ اینا کل اینا جیا سلمان 70 سواریاں میرے نبی پاک دے غلاموں ان لے کے جدو میرے نبی نکلے نے مدینہ طیبہ چوں میرے آقا جدو نکلے نے میرے نبی نے سفر شروع کیتا ہے میرے نبی نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں نے زینہ وچ اے نہیں ساڑھے کول تلوارہ کوئی نہیں سواریاں تھوڑیاں نے ساڑھے کھولنے سے تھوڑے نے زرنا تھوڑیاں نے اسی پیدل چل کے روزہ بھی رکھے آئے ہویا ہے روزے دی حالت اندر گرمی دے اندر سفر کر رہے نے میرے نبی پاک دا کلمہ پڑھن والے ہو صحابہ نو پتا میں ساڑھے نال اللہ دا یار اللہ دا حبیب جدو نبی نال ہوئے پر کسے شہدہ کی ڈاری ہو سکتا ہے میرے نبی دے صحابہ نکلے نے انہاں دا کہیے حفیظ جلندری رحمت اللہ علیہ شاعر پاکستان جنہاں پاکستان دا قومی ترانہ لکھیا وہ بول کے صحابہ دی کفیت نو بیان کر کے تے بول کے آدھے نے نہ تیگو تیر پر تکیہ نہ خنجر پر نہ بالے پر نہ تیگو تیر پر تکیہ نہ خنجر پر نہ بالے پر نہ تیگو تیر پر تکیہ نہ خنجر پر نہ بالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر کالی کملی والے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی اور یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا نرالا تھا کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا کالی کملی
میرے نبی نکلے نے، میرے نبی نے اگلا سفر شروع کیتا ہے۔ رستے دے اندر جا کے صرف 70 سواریاں، 70 گھوڑے تے 2 اونٹ انہاں دے کول نے۔ میرے نبی پاک دا کلمہ پڑھن والیو، میرے نبی نے اے نہیں فرمایا جدے کول سواری ہے سواری تے سوار ہو کے جائیں، جڑا پیدل چلے، نا نا، میرے نبی نے فرمایا 3 صحابہ ایک سواری تے بہ کے جان گے، 3 صحابہ ایک سواری تے بہ کے سفر کیتا۔ میرے نبی جس سواری تے سوار نے، میرے نبی جس سواری تے سوار نے، حضور سید المرسلین ہو کے صرف کلے سوار نہیں ہوئے، میرے نبی دے نال بھی 2 صحابی اور سوار نے۔ میرے نبی جدوں اپنی باری سوار ہوندے نے، سفر کردے نے، دونوں صحابی میرے آقا دے نال چلدیاں جاندے نے، پیدل سفر کردے نے۔ لیکن جدوں صحابہ دی باری ہوندی ہے، میرے نبی دے پیدل چلن دی باری ہوندی ہے، دونوں صحابی انج ہاتھ بن کے میرے آقا دی بارگاہ وچ عرض کردے نے، سونیا او غلام کیویں سواری تے سوار ہووے جدا نبی پیدل چلدا ہووے، سونیا اسی اپنی باری بھی تانوں دینے ہاں، تسی سوار ہوو، اسی لگام پکڑ کے جبریل دی سنت ادا کر کے پیدل تیرے اگے اگے چلیں گے۔ میرے نبی فرمایا نا صحابہ انج عدل نہیں ہوئے گا، میں تے عدل کرن اس دنیا تے آیا، میں تے انصاف کرن آیا وا۔ لوگ آکھن گے مصطفیٰ نے عدل نہیں کیتا، نبی نے انصاف نہیں کیتا اپنے غلاماں نال۔ اے صحابہ میں اپنی باری تے سوار ہوواں گا، تسی اپنی باری تے سوار ہویا جے، میں تانوں سوار کر کے آپ پیدل چل کے دنیا نو دساں گا مصطفیٰ دے دین اندر حق کیویں دتا جاندا ہے۔ میرے نبی چلے ایک مقام تے جا کے میرے نبی نے کچھ بچیاں نو واپس کیتا، فرمایا تواڈیاں عمراں نکیاں نے، تسی چلے جاؤ۔ 2 بھائی نے میرے نبی دے غلام نے، ایک دی عمر 8 سال ہے، ایک دی عمر 10 سال ہے۔ میرے نبی پاک نے جدوں بچیاں نو واپس کیتا، بڑا بھائی عرض کردا ہے کملی والیا، ماں نے آکھیا سی انج واپس نہیں ہونا، تواڈیاں میتاں ہی آنیاں چاہیدیاں نے، نبی دے ناں تو جان قربان کر کے آیا جے، کملی والیا اساں گھر نہیں جانا، سانو نال لے جاؤ۔ میرے نبی نے فرمایا نا نا، میں مصطفیٰ ماما دیاں گوداں اجاڑن نہیں آیا، میں تے گوداں وسان آیا وا، جاؤ واپس چلے جاؤ، تسی بچی ہو، تسی جنگ تے نہیں جا سکدے، تواڈیاں عمراں نکیاں نے۔ ویکھ میرے نبی دے غلاماں انہاں بچیاں دا جذبہ ویکھ، کدے جناب ابو بکر دی بارگاہ وچ جاندے نے، چاچو ابو بکر نبی پاک تواڈی گل نہیں موڑ دے، تسی سفارش کرو، آقا سانو نال لے جان لو۔ کدے مولا علی کول جاندے نے، ہاتھ جوڑ کے آندے نے علی چاچا تسی نبی دے ویر ہو، تسی نبی پاک نو عرض کرو حضور سانو نال لے جان۔ میرے نبی پاک فرمایا نا بچیو واپس چلے جاؤ، عرض کر دینے سونیا ساڑھے قد بھی اچھے نے، ساڑھیاں عمرہ بھی ٹھیک نے۔ میرے نبی فرمایا بلال انہاں دے قد ناپو، کپڑا لے کے جدو قد ناپی آئے او بڑے دا قد ٹھیک ہویا۔ میرے نبی فرمایا تو ہی آ جا، چھوٹا میرے نبی دی بارگاہ وچ گیا، آندا کملی والیا میرے بڑے ویر نو پسند فرمایا جے، قبول فرما لیا جے، سونیا مینوں بھی لے جاؤ۔
میری ماں نے گھر بڑھن نہیں دینا ماں نے آکھیا سی پترو زندہ واپس نہیں ہونا نبی دے قدماں تو قربان ہو کے ہونا جے سونیا جنگ وچ تسی نہیں جان دیندے گھر ماں نے نہیں جان دینا میرے نبی فرمایا تھوڑیاں عمرہ چھوٹیاں قد بھی چھوٹے نے طاقت بھی کوئی نہیں میرے نبی دی بارگاہ اندر عرض کردہ ہے کملی والیا اگر طاقت دی گل ہے اے جڑا میرا بڑا ویر ہے جنہوں تساں قبول کیتا ہے آقا میں طاقت بچے دے نالو زیادہ ماں جاؤ دے کشتی کروا لو جڑا بد جائے انہوں قبول کر کے نال لے جانا او دنیا والیو جامعہ مسجد بلال وچ بیٹھ کے نبی دے صحابہ دا عشق رسول سنن والیو درد دل لے کے سنیا جے 8-10 سال عمر بچیاں دی انہوں نے اے بتائے اسی کسے شادی تے نہیں جا رہے ولیمے تے نہیں جا رہے کسے پارٹی تے نہیں جا رہے اسی ہور کتے سیر و تفریح نہیں جا رہے انہوں نے بتائے میدان جنگ وچ جا رہے ہیں اگے ننگیاں تلواراں ہونگیاں نیزے ہونگے تیراں دی برسات ہوئے گی یا آر ہوے گا یا پار ہوے گا لیکن ہونا دیا ماما نے تربیت جدی کیتی ہے کاش جدی مامی اپنی بیٹی اپنے بیٹے دی تربیت اس طرح نبی دی محبت وچ کرے معاشرہ سمر جائے گا ہونا ماما نے انج تربیت کیتی ہے اوے پترو تواڈا جینا بھی مصطفیٰ لئیے تواڈا مرنا بھی کملی والے لئیے میرے نبی فرمایا صحابہ ایتھے میدان لگ گیا ہے سارے صحابہ ٹولی بنا کے ارد گرد بہ گئے دونوں ویر کشتی کر دینے جدوں چھوٹے ویر نے بڑے ویر دے ہتھاں وچ ہاتھ پائے او کیسا منظر ہوئے گا سارے صحابہ میدان جہاد وچ بہ کے بچیاں دیاں کشتیاں ویکھ دینے اللہ دا یار بھی ویکھدا ہے آسمان تے فرشتے بھی ویکھ کے رشک کر دی ہونگے جدوں چھوٹے ویر نے بڑے دے ہتھاں وچ ہاتھ پائے آندا ویرا تینوں تے نبی نے قبول کر لیا ہے تیری نوکری تے جڑا بھی قبول ہو گئی ہے اگر تو تھلے ڈگ جائے گا میں بھی قبول ہو جاواں گا تیری کانڈ لگ جائے گی تیرا جانا کچھ نہیں میرا سارا کچھ سمر جانا ہے میرے نبی پاک دے غلاموں بڑا ویر تھلے آ گیا میرے نبی نے قبول فرمایا جنگ وچ جا رہے نے میرے نبی کریم دے دیوانیوں چل دیاں او میدان بدر آ گیا میدان بدر آیا او بدر ایک کمے دا نام ایک کھو دا نام او دے نا دوے دا نام میدان بدر پہ گیا مکے دے کافر پہلے ہی پہنچی ہوئے سن ابو جال نے ہوشیاری کی اتلا علاقہ جیڑا ہے ریتلا علاقہ ہے تھلے مٹی والی زمین ہے اتھے پانی بھی ہے وے ابو جال نے مٹی والی زمین تے اپنے قافلے نو روکیا میرے نبی جدو تشریف لے آئے اچلے علاقے تے اوپر والا علاقہ جڑا ریت والا ہے اس میدان تے میرے تیرے نبی نے ڈیرا لگایا خیمے لگ گئے میرے نبی پاک دا کلمہ پڑھن والے ہو کافر سمجھ دینے اسی اچھی جگہ دیاں مسلمانہ دے کول ریتلا علاقہ ہے ریتلی زمین ہے ایتے پانی بھی نہیں ٹھہرے گا ٹرن پھرن بھی نہیں ہوئے گا لیکن رب دی کرنی رب نے اپنے نبی دے یاراں دی انج مدد فرمائی ہے رات دے وقت بارش ہو گئی جدو بارش ہوئی ہے سارا پانی رڑ کے مٹی والی زمین تے گیا ہے کافرہ والی جگہ چکڑ ہو گیا ہے تلکن ہو گئی ہے اونا کلو ٹورن بھی نہیں ہوندا لیکن جس مقام تے میرے نبی نے ڈیرا لایا ہے
بارش دی وجہ تو زمین دے تلیے سخت ہو گئی ہے میرے نبی دے صحابہ جڑا وے اچھے طریقے نال چل پھر سکدے نے ہن میرے نبی رات دے ویلے میرے نبی لئی ایک خیمہ بنایا گیا میرے نبی نے دعاواں منگیاں میرے نبی نے جڑی دعا بدر دے مقام تے منگی ہے انج دی دعا میرے نبی نے ساری زندگی نہیں منگی میرے نبی رو کے رب دی بارگاہ چرد کر دینے اے میرے پروردگار اے مختصر جی جماعت لے کے میں آیا ہوا اللہ اے 305 بندے لے کے میں آیا ہوا اللہ تیری بارگاہ چ عرض کرنا ہوا میرے غلامہ دی مدد فرمائی اگر آج اے مختصر جی جماعت ختم ہو گئی اللہ تیرا نام لین والا دنیا دے کوئی نہیں رہنا اس صفحہ ہستی تو توحید پرستان دا نام مٹ جائے گا تیرا نام کسے نہیں لینا تینو احد کسے نہیں کہنا تینو حی و قیوم کسے نہیں کہنا میرے نبی پاک نے دعاواں منگیاں جدو میرے آقا نے دعاواں منگیاں نے رب کائنات نے میرے نبی والو وہی فرمائیے فرمایا اے کملی والیا پریشان نہیں ہونا اس تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین فرمایا کملی والیا تسی پریشان نہ ہو رب تواڈی مدد کرے گا تے میں تواڈی مدد واسطے تواڈے صحابہ دی مدد واسطے آسمانہ تو 1000 فرشتہ ٹور دواں گا میرے نبی نے پھر دعا کی رب نے پھر قرآن بھیجا استقول للمؤمنین علن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین عملی والیا پریشان نہ ہو رونا بند کرو 1000 نہیں رب وعدہ کردہ 3000 فرشتے ٹوراں پھر میرے آقا دعا منگی پھر رب فرمایا بخمسۃ آلاف من الملائکۃ مسومین رب فرمایا کملی والیا 1000 بھی نہیں 3000 بھی نہیں رب وعدہ کردہ ہے رونا بند کر دبو اسی تیری اور تیرے غلامہ دی مدد لے 5000 فرشتہ ٹور دواں رب نے پھر فرشتے ٹورے میرے نبی دے صحابہ لڑ دے نے صحابہ فرماندے نے اسی میدان بدر چ تلوار چلان لگنے سا کسے کافر دی گردن تے وار کرن لگنے سا تے ساڈی تلوار چلان تو پہلا ہی او دی گردن تن تو جدا ہو جاندی سی تے اسی نبی پاک نو عرض کیتی سونے آئے کی وجہ کہ اسی اللہ تلوار چلان دے نہیں تے او دی گردن پہلے ہی جدا ہو جاندی ہے رب فرمایا نبی پاک نے فرمایا صحابہ تانوں نہیں پتا تسی لڑ دے رہو اے جو بھی تسی ویکھ رہے ہو اے رب دے فرشتے تواڈی مدد واسطے آسماناں تو آئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر او ویلا آیا رات دا وقت صحیح مسلم شریف کی حدیث ہے اس نے علاوہ کثیر محدثین نے لکھیا حضرت فاروق اعظم راوی نے میرے نبی پاک رات دا ویلا اللہ سویرے میدان بدر چ جنگ ہونی ہے تو رات نو ہی میرے نبی اٹھے میرے نبی نے صحابہ نو نال لیا میرے آقا فرمایا ابو بکر تسی بھی آ جاؤ عمر تسی بھی آ جاؤ عثمان علی تسی بھی آ جاؤ امیر حمزہ آ جاؤ سارے صحابہ نو میرے آقا نے نال لیا میرے آقا چل دیاں میدان بدر وچ گئے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم رات دے ویلے میدان بدر وچ جا کے میرے نبی دے ہاتھ دے اندر ہاتھ مبارک دے اندر ایک کھجور دی چھال دی چھڑی ہے ایک سوٹی پکڑی ہوئی ہے میرے نبی چل دیاں بدر دے میدان وچ آئے میرے نبی نے ایک نشان لایا 2 نشان لائے 3 لائے 10 لائے 20 لائے 30 40 50 60 70 نشان لائے صحابہ عرض کر دینے سونیا اے 70 نشان کیوں لائے جے میرے نبی نے فرمایا ہازا مسرع فلانی ہازا مسرع فلانی ہازا
مسرع فلان میرے نبی دے غلام فرما دے نے نبی پاک ہلا جنگ سویرے ہونی ہے رات دے ویلے نشان لا کے میرے نبی فرمایا اے صحابہ گواہ ہو جانا ایتھے تھے کل فلانا فلانا کافر مرے گا ایتھے ابو جال مرے گا ایتھے عتبہ مرے گا ایتھے شیبہ مرے گا ایتھے ولید مرے گا ایتھے فلاں مرے گا ایتھے فلاں مرے گا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا رب کعبہ دی قسم کائنات والیو جدو جنگ ختم ہوئی ہے اساں جا کے بیکھیا جتھے جتھے میرے نبی نے نشان لائے نے کافر ہوتے ہی مرے پے نے انہوں علم غیب نہ آکھاں تے کی آکھاں کیا بولو سبحان اللہ جنگ سویرے ہونی ہے میرے نبی رات ہی دس دیتا ہے سویرے کنے مرنا میں کنے بچنا میں تے کتھے کتھے کنے مرنا ہے تے شاعر بول کے آندا ہے کہاں مریں گے ابو جہلو عتبہ شیبہ کہاں مریں گے ابو جہلو عتبہ شیبہ کہ جنگ بدر کا نقشہ حضور جانتے مل کے کہہ لو کہ جنگ بدر کا نقشہ حضور جانتے ہیں تے سنی دا عقیدہ ہے جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں کہاں ہے عرش معلا حضور نبی دے صحابہ نے جانا قربان کی دیا تسی روزے وچ آواز بھی قربان نہیں کر سکتے مل کے کہہ لو جو ہو چکا ہے جو ہوگا حضور جنگ شروع ہو گئی جدو جنگ شروع ہوئی تے کافران دی طرفوں عتبہ شیبہ اور ولید یہ تینوں کافر آئے انہاں آکے پکارے حل من مبارس حل من مبارس اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے کوئی تواڈے وچ ساڈے مقابلے جی آئے تے ساڈا سامنا کرے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تین صحابی انصار مدینہ جو حضرت عبداللہ بن رواحہ حضرت عوف اور حضرت معاذ یہ تین صحابی مقابلے نے نکلے عتبہ شیبہ اور ولید دے مقابلے انہاں پوچھا تسی کون ہو فرمایا کہ رحت من الانصار اسی انصار مدینہ وچوں تو انہاں نے ایک جملہ بولیا کہنے لگے کہ اے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اگر کوئی ساڑھے مقابلے لئے بھیجنا جے تے ساڑھے باپ دادے دی اولاد وچوں بھیجو جڑے ساڑھے کچھ لگ دے نے جڑے مکے چو تواڈے نال آئے نے اونا چو کسے نو بھیجو اسی یہ باغاں دیاں گوڈیاں کرن والے مدینے دے لوکاں نال مقابلہ نہیں کرنا اگر کوئی بھیجنا دے جے ساڑھے وچوں بھیجو میرے نبی نے صحابہ دی صاف وچ نظر دوڑائی حضور نے جدو نظر ماری نا میرے آقا نے فرمایا میرے آقا فرما دینے قم یا حمزہ سبحان اللہ اچھا روزہ تساں بھی رکھیا تے میں بھی رکھیا تو نبی دے صحابہ دا جگرہ ویکھو جڑے 12 رمضان نو روزہ رکھ کے تے مدینے چوں نکلے سن تے پیدل سفر کر کے روزے دی حالت میدان بدر آئے تے آج 17 رمضان ہے تے جمعے دا دن بھی ہوئے تے روزہ بھی ہوئے تے جنگ بھی میدان جنگ بھی ہوئے تے پھر ویکھو صحابہ دے جذبے نو سلام کیوں نہ کریے تے انہاں دے جذبے نو سلام کر کے آکھو سبحان اللہ میرے آقا فرمایا قم یا حمزہ
ایک ایک لفظ دے سبحان اللہ آوے قم یا حمزہ قم یا عبیدہ قم یا علی قم یا علی قم یا علی فرمایا میرا چاچو حمزہ کتھے وے سونیا میں حاضر ہوں تسی بھی آ جاؤ عبیدہ تم ہی آ جاؤ اے صحابہ میرا ویر علی کتھے وے علی پاک بھی آگئے میرے نبی نے فرمایا چاچو حمزہ تسی بھی جاؤ عبیدہ تسی بھی جاؤ علی تسی بھی جاؤ میرے نبی نے تینوں غلام آگئے اتبا دے مقابلے اندر حضرت جناب امیر حمزہ آئے شہبہ دے مقابلے اندر مولا علی آئے ولید دے مقابلے اندر حضرت سیدنا عبیدہ آئے تینوں میرے نبی دے غلام لڑتے پینے کتے مولا علی لڑتے پینے تلوار دا وار کیتا شہبہ دے پر خچے اڑا کے رکھ دیتے نے کتے حضرت ابو عبیدہ لڑ رہے نے کتے میرے نبی دے چاچو جان حضرت جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ آپ لڑتے پینے انی جمع مردی دے نال انی بہادری دے نال انی دلیری دے نال جناب امیر حمزہ لڑ دینے میرے نبی ویکھ دینے اپنے چاچو دی شجاعت نو داد دین دینے میرے نبی پیچھے کھلو کے داد دین دینے میرے نبی نے مسکرا کے فرمایا اے صحابہ گواہ ہو جانا علی خدا دا شیر ہے علی خدا دا شیر ہے میرا چاچو حمزہ خدا دا بھی شیر ہے میں مصطفیٰ دا بھی شیر ہے حمزہ خدا تے رسول دعا دا شیر ہے لڑدیاں جنگ جیڑی بھی سنسان دی شروع ہو گئی جدوں عام جنگ شروع ہوئی میرے نبی پاک کے صحابہ بڑی جوان مردی دے نال بڑی شجاعت دے نال بڑی دلیری دے نال لڑتے پینے بلکہ ایتھے میں ایک گل محبت دی کر کے پھر اگے چلا گا بڑا درد دل لے کے سنیا جے محبت رسول دلاں وچ بسا کے عشق رسول بسا کے سنیا جے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں جنگ شروع ہو رہی ہے میرے نبی صحابہ دیاں صفا ستیاں کروا رہے نے میرے نبی دے ہاتھ مبارک اندر ایک تیر پکڑے آئے ہویا میرے نبی دے غلام نے جنہ دا نام حضرت سباد رضی اللہ تعالیٰ عنہ ہوئے آپ دا پیٹ مبارک تھوڑا صف دے وچوں باہر نکلے آئے ہویا سی میرے نبی قریب آئے بڑے پیار دے نال بڑی محبت دے نال آپ دے پیٹ اندر میرے نبی نے تیر چوبیا میرے نبی فرمایا سواد اپنا پیٹ پچھے کرو صف سدھی کرو حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ ویکھ میرے نبی دے صحابہ دا عشق کرن دا انداز حضرت سواد جنگ بھول گئے نے میرے نبی دی بارگاہ چ عرض کر دینے سونیا تسا میرے پیٹ اندر تیر جو بھی آئے کملی والیا منو تکلیف ہوئی ہے میں دا بدلہ لینا چاہنا تسی منو بدلہ دے وہ میں اس تیر دا بدلہ لینا میں بھی تواڈے پیٹ مبارک دے تیر جو بنائے اے دا بدلہ لینا ہے میرے نبی نے اے نہیں فرمایا میں تواڈا کمانڈر ہاں میں تواڈا نبی ہاں میں تواڈا آقا ہاں تم میرے کولوں بدلہ لویں گا جنگ دے میدان اندر میرے کولوں بدلہ لینا ہی صحابہ نے حضرت سواد نو فرمایا اے سواد جنگ ختم ہو جائے گی پھر جو آکھیں گا اسی بدلہ دماں گے نبی پاک کولوں بدلہ نہیں لینا حضرت سواد نہیں سن دے حضرت سواد گل نہیں من دے پہ میرے نبی پاک دا کلمہ پڑھن والیو عرض کر دینے سونیا میں بدلہ لے نہیں لینا ہے میں تیر چوب نہیں چوبنا ہے ویخ میرے نبی دا یدل ویخ میرے نبی دا انصاف جنگ دا میدان سجی آئے ہویا ہے سامنے تلوارہ تے
تیران دی برسات میرے نبی پاک نے اپنے پیٹ مبارک تو انج قمیض اٹھائی ہے کپڑا اٹھایا ہے میرے نبی نے فرمایا سواد اگے آ جا آکے بدلہ لے لے اپنے نبی دے پیٹ دے تیر چوب میرے کلوں بدلہ لے لے صحابہ دیاں اکھاں چوں آنسو آگے چشمے فلک بھی رو پئی ہوئے گی اور گلماں دے بھی آنسو نکلے آئے ہونگے میرے نبی فرمایا سواد آ جاؤ حضرت سواد آئے نے جدوں میرے آقا نے انج پیٹ مبارک تو کپڑا اٹھایا ہے حضرت سواد تیر تھلے سٹیا بے میرے نبی نو جپا مارے آئے میرے نبی دا پیٹ مبارک جمن لگ پینے بوسے دین لگ پینے اور سواد تو تے آنا سے میں بدلہ لینا ہے بدلہ کیوں نہیں لیا ان چمنا پہ آئے عرض کر دینے کملی والیا میں تیرا غلامہ میں تیرا امتیاں سونیا میری کی مجال میں تواڈے پیٹ وچ تیر چوبا میری کی ہمت ہے میں تواڈے کولوں بدلہ لواں سواد پھر انج کیوں آکیا زیا ارگیتی سونیا مینوں پتہ ہے سامنے میدان جنگ اج آریا پار ہوئے گا یا تے بچ کے غازی کہلاواں گا یا شہید ہو کے دنیا تو چلا جاؤں گا کملی والیا تیرے جسم دے نال اپنا جسم اس لئی مس کیتا ہے جدو قبر وچ جاواں گا تیرے جسم دی برکت دی وجہ تو میری قبر میرے تے آسان ہو جائے گی پڑھن والیو کیڑی کیڑی داستان سناوا میرے نبی دے ایک صحابی میرے نبی دے صحابی نے حضرت عبدالرحمن ابن عوف عشرہ مبشرہ وچ نائے آپ فرماندے نے بخاری پڑھ رہا مسلم پڑھ رہا کثیر محدثین لکھی آئے جنگ لڑ دے پینے لڑدیاں حضرت عبدالرحمن ابن عوف آپ نے فرمایا اچانک دو ننے بچے میرے دائیں بائیں آکے کھڑے ہو گئے بول کے ایک بچہ آندا ہے عبدالرحمن چاچو سانو دسو ابو جال لین کتھے بے میں کیا پتر تو کی کرنا ہے دوسرا آندا ہے چاچو عبدالرحمن دسو لانتی کتھے بے او بے ایمان کتھے بے پترو تسا کی کرنا ہے آکھیا چاچا عبدالرحمن اسی قسم کھا دیئے اسی اونو قتل کر دیوانگے باسل فنار کر دیوانگے فرمایا پترو بڑیاں ننیاں عمرانے او مکے والے کافرانہ سردار چودری او دے ارد گرد بڑے او دی حفاظت لئی مجاہد ہونگے او دے جڑا میں غلام ہونگے تسی کمیں او دے تیکر پہنچو گے تے بول کے بچے آندے نے قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے گالیاں دیتا ہے یہ محبوب باری کو بچے بول کے آندے نے چاچو عبدالرحمن اسی قسم کھا دیئے ساڑی ماں نے ٹوریا سی ماں نے آکھیا سی اے پترو او ابو جال دشمن رسول میرے نبی دا دشمن میرے نبی نو ماذ اللہ گالیاں دندائے او دا سار قلم کر کے ہونا جے اسی یا مر جاواں گے یا مار کے آواں گے حضرت عبدالرحمن ابن عوف آپ نے فرمایا پترو او سامنے ابو جال لین کھڑائے اے ننے بچے 8-10 سال عمرے میرے نبی دے دیوانیوں دیکھیو ذرا اے دونوں نبی دے ننے غلام چل دیاں ابو جال سواری تے سوارے
ایک میرے نبی دے ننے غلام نے جا کے او دی سواری دیاں لتاں دے تلوار دا وار کیتا، سواری گر گئی۔ ابو جال جدو تھلے گریا، جدو زمین تے آیا، نبی دے دونوں ننے غلام جلدی دے نالے دے اتے بہ گئے۔ ایک سینے تے تلوار مار دے، ایک گردن تے مار دے، ایک ہتھاں تے مار دے، تلوار دے وار کردیاں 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 اس بے ایمان نو فاصلے جہنم کیتا، انہوں جیڑا وے قتل کر دیتا ہے، او دے پرخچے اڑا دیتے، او دے ٹکڑے کر دیتے نے۔ ایک بے ایمان آیا، ایک بندہ آیا کافراں وچوں، انہیں آ کے جڑا بڑا ویر حضرت معاذ انہاں دا نام، چھوٹے دا نام معوذ ہے، بڑے دا نام معاذ ہے، جناب معاذ تے آ کے تلوار دا وار کیتا، آپ دے بازو تے تلوار لگی، بازو کٹ گیا، بازو کٹ گیا۔ بڑی محبت لے کے جملہ سنیا جے، میرے نبی دا غلام عمر 10 سال ہے، بازو کٹ گیا ہے، آج کسے نو کنڈا چب جائے بڑی تکلیف ہوندی ہے، برداشت نہیں ہوندا۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو، آج پکھیاں دیاں ہواواں تھلے بہ کے، ایسی دی ٹھنڈک وچ بہ کے دین دی گل کرنا تے سننا بڑی آسان ہے، کلینا تے بہ کے گل کرنا بڑا آسان ہے، منبر تے بہ کے لوکاں کولوں بابا کروانا بڑا آسان ہے، لیکن ویکھ میرے نبی دے صحابہ دا جذبہ، 10 سال عمر بازو کٹ گیا ہے، لیکن تھوڑا جیا بازو نال اٹکیا ہویا بے، تلوار چلان اندر جڑا بے رکاوٹ پیدا کر رہی ہے۔ میرے نبی دے ننے صحابی نے اپنے بازو نو پکڑ کے پیر دے تھلے دیتا ہے، پیر دے تھلے بازو دے کے انج کھچ کے بازو نو جدا کر دیتا ہے۔ لڑتے رہنے لڑتے رہنے، جدو جنگ ختم ہوئی میرے نبی دی بارگاہ اپنا کٹیا ہویا بازو بھی پکڑے آئے ہویا، میرے آقا دی بارگاہ آئے، ہر گردے نے کملی بالیا، او تیرا دشمن ہے ابو جال ہے، انہوں فاصلے جہنم کر کے آیا ماں، سونے آئے دی گل ختم کر آیا، کھیڑی مکایا آیا، کملی بالیا تیرے دشمنہ دے نال لڑدیاں لڑدیاں اے بازو ٹوٹ گیا ہے، بازو قلم ہو گیا ہے۔ میرے نبی نے اپنے غلام حضرت معاذ دا بازو پکڑیا، بازو پکڑ کے میرے نبی نے انجی اپنا لعاب انگلی تے لا کے جناب معاذ دے کندے تے لا کے لعاب لا کے کٹیا ہویا بازو انج کندے دے نال رکھیا، میرے نبی دے لعاب دی برکت دی وجہ تو کٹیا ہویا بازو کٹ کے جڑ گیا ہے، تے انج دا جڑیا ہے، انج دا جڑیا ہے۔ حضرت معاذ فرماندے نے ساری زندگی کدے منو اس بازو تے تکلیف بھی نہیں ہوئی، کدے پتہ ہی نہیں چلیا اے بازو کٹیا سی، کیونکہ اس بازو تے مصطفیٰ دا لعاب لگا ہے۔ میرے نبی دے غلام آخری گل تے تقریر ختم، حضرت عکاشہ بن محسن رضی اللہ تعالیٰ عنہ آپ جنگ لڑتے پینے، لڑدیاں لڑدیاں آپ دی تلوار ٹوٹ گئی ہے، حضرت عکاشہ دی تلوار ٹوٹ گئی ہے، میرے نبی دی بارگاہ چ آئے، انیاں تلواراں تے ہے کوئی نہیں سن، ایک ٹوٹ گئی نمی مل جائے، میرے آقا دی بارگاہ چ آئے، سونیا میری تلوار ٹوٹ گئی ہے۔ میرے نبی نے انج دائیں بائیں دیکھیا، نبی پاک دے کول ایک کھجور دی سوٹی پئی ہوئی ہے، پتلی جئی کھجور دے درخت دی سوٹی پئی ہوئی ہے۔ میرے نبی فرمایا اے عکاشہ
اے لے جا اے نال جا کے لڑ، اے نہیں آکھیا کملی والیا تلوار ٹوٹ گئی ہے، اے پتلی جی سوٹی نو کی کراں، سامنے تلواراں، سامنے نیزے، سامنے تیراں دی برسات، اس سوٹی نال کیویں جنگ کراں گا؟ نا صحابہ دا عقیدہ ہے میرے نبی دے منہ وچوں نکل گیا ہے اے دے نال جنگ کراں گا۔ حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ کھجور دی درخت دی پتلی جئی سوٹی لے کے جدو جنگ وچ آئے نے، او سوٹی جنوں میرے نبی دا ہاتھ لگا وے، نبی دا ہاتھ لگن دی برکت دی وجہ تو ان سوٹی نہیں رہی بلکہ تلوار بن گئی ہے۔ اسے تلوار نل لڑ دے رہے نے، او دا نا العون رکھیا۔ باقی جنیاں جنگائیں ہویاں ساریاں جنگائیں اندر ساری زندگی اسے تلوار نل لڑ دے رہے نے، حتیٰ کہ جدو میرے آقا دے وصال پاک تو بعد ختم نبوت جنگی ہوئی، اس جنگ دے اندر حضرت عکاشہ شہید ہوئے۔ دسنا ہے چاہنا ماں جس سوٹی نو میرے نبی دا ہاتھ لگ جائے وہی تلوار بن کے جنگ وچ مقابلہ کر دیئے۔ عزیزان گرامی، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اے جنگ چل دی رہی، بالآخر 70 کافر مارے گئے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ نے فتح عطا فرمائی۔ اسلام دی پہلی جنگ جڑی کافران دے نال ہوئی، اللہ تعالیٰ بڑی کمال دی فتح مسلمانوں نے دیتی۔ ایک سائٹ تے تسی ویکھو 1000 تو زیادہ دی تعداد، دوسری سائٹ تے 305 صحابہ، 313 جڑا ہے وہ مدینے وچوں 313 نہیں سن آئے، مدینے وچوں نال 305 صحابی نبی پاک لے کے آئے سن۔ وہ اتلے جڑے صحابی نے نا 8 وہ صحابہ نے جڑے کسے عذر دی بنا تے جنگ وچ نال شریک نہیں سن ہو سکے، لیکن انہاں نو نبی پاک نے مال غنیمت چوں حصہ عطا فرمایا۔ جویں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ چونکہ جنگ وچ نہیں سن گئے، لوگ بڑیاں گلاں کردے نے کہ عثمان نہیں گئے، یہ نہیں ہویا وہ نہیں ہویا، لیکن او نبی پاک دی لخت جگر حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ جڑی آپ دی زوجہ سن، وہ بڑیاں بیمار سن، تو انہاں دی تیمارداری واسطے نبی پاک نے حضرت عثمان نو مدینے رہن دی جڑا اجازت عطا فرمائی، حکم فرمایا کہ حضرت عثمان اپنی زوجہ نبی پاک دی بیٹی دے خدمت کر دے رہے، حتیٰ کہ میدان بدر چوں حضور دے آؤن تو پہلے ہی آپ دا وصال بھی ہو گیا تے آپ نو دفن بھی کر دیتا گیا۔ حضرت عثمان نبی پاک دی بیٹی دی خدمت کر دے رہے کہ نبی پاک نے اپنی بیٹی دی خدمت دی وجہ تو میں حضرت عثمان دا نام بدر دے غازیاں دے وچ شامل بھی فرمایا تے بدر دے مال غنیمت چوں حصہ بھی عطا فرمایا۔ اس طرح انہاں دی تعداد 313 ہوندی۔ آخر جدوں فتح ہوئی تو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ سی، جدوں جنگ جیت دے تے 3 دن میرے نبی اس میدان وچ قیام فرماندے سن۔ 3 دن حضور اتھے ہی رہے میدان بدر اندر۔ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم چلن لگے تو بدر دا کھو جدے وچ 70 کافران دیاں لاشاں چھٹیاں گئیاں سن، میرے نبی کھو دے کنارے تے گئے۔ اے مسلم شریف دی حدیث ہے، بخاری اندر کثیر محدثین لکھیا ہے۔ میرے نبی پاک کھو دے کنارے تے کھلو کے میرے نبی فرمایا، ہاں بھئی کافرو گل کرو، دیکھو اج پتہ چلیا جے جو تواڈے خداواں تواڈے نال وعدہ کیتا او بھی پورا ہویا، تے جو میں محمد دے خدا نے میرے نال وعدہ کیتا او بھی رب نے پورا فرمایا۔ تے حضرت عمر نے اوتھے عرض کیتی سی، کملی والے آئے تے مرے ہوئے نے، تے مردہ نے، تے لاشاں نے، تے کملی والے سندے نے جنہاں نال گلاں کر رہے ہو۔ میرے نبی فرمایا، سنو جڑے آندے ہو قبراں والے نہیں سندے، قبراں والے مر کے مٹی چ مل جاندے نے، نبی نہیں سندے، ولی نہیں سندے۔ سنو ذرا، میں بخاری مسلم دی متفقن علیہ حدیث پڑھ رہا، میرے نبی دی بارگاہ چ حضرت فاروق اعظم عرض کرتے نے، کملی والا مردہ نے، اے مرے نے، لاشاں نے، اے سندے نے جنہاں نال گل کر رہے ہو۔ میرے نبی فرمایا، عمر سندے نے، سندے نے، سندے نے، تے صرف سندے نہیں، اے تواڈے زندیاں نالوں بہتا سندے نے۔
لوگوں دسنا چاہنا اگر ایک کافر بے ایمان ہو کے تے مرن تو بعد زندیاں نالوں بہتا سن سکتا ہے تے پھر ایمان والا کیوں نہیں سن سکتا؟ پھر اللہ دا ولی کیوں نہیں سن سکتا؟ اگر کافر سن سکتا ہے تے پھر مدینے والا گنبد خضرا وچ لیٹ کے جامع مسجد بلال وچ بہن والے غلاماں دی فریاد نو سن بھی سکتا۔ بہرحال میرے آقا کریم علیہ السلام نگرام اللہ تعالیٰ سانو صحابہ والا جذبہ عطا فرمائے۔ آخر تے میں ایک مسئلہ صرف تقریر میری ختم ہو گئی، مسئلہ سماعت فرما لو، مسئلہ صدقہ فطر دے حوالے ہیں، یہ ضروری ہے، یہ سماعت فرماؤ بڑی توجہ دے نال۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے کہ صدقہ فطر جیڑا ہے فطرانہ، یہ ہر مسلمان مرد عورت آزاد غلام بچے ہر ایک تے واجب صدقہ فطر ہر ایک تے واجب ضروری ہے۔ نماز عید تو پہلا صدقہ فطر ادا کرنا ہر مسلمان تے واجب ہے۔ صدقہ فطر کنہ تے ضروری ہے؟ ہر ایک تے ضروری ہے، لیکن وہ لوگ جنہ دے کول اپنے پان واسطے جڑا لباس ہے اس تو علاوہ اپنی گڈی اپنا مکان ہے جڑیاں ضروریات زندگی نے او دے تو علاوہ اگر ایک ٹائم دا کھانا میں موجود ہے زیادہ ایک ٹائم دا دو ٹائم دا ایک دن دا کھانا او دے کو لے آوے تے او دے تے صدقہ فطر واجب ہے۔ اے صدقہ فطر ادا کینوں کرنا ہے؟ جیڑے مصارف زکاة تے مصارف نے جنہ نو تسی زکاة دے سکتے ہو انہاں لوکاں نو تسی صدقہ فطر بھی دے سکتے ہو۔ ایدے کچھ چیزاں نے کہ زکاة جیڑی او دے واسطے مال دا ہونا صاحب نصاب ہونا پھر ہوتے ایک سال گزرنا شرط ہے، لیکن صدقہ فطر اندر اے ضروری نہیں۔ اگر عید دے دن طلوع فجر تو بعد بھی تواڈے کول مال اینا آ گیا تو تواڈے تے صدقہ فطر واجب ہے۔ اور اگر کوئی بندہ عید دی صبح دے ٹائم فوت ہو گیا دنیا تو چلا گیا تو او دے گھر والیاں تے او دا مرن والے دا صدقہ فطر واجب نہیں ہے، لیکن اگر کوئی بچہ پیدا ہویا عید دی صبح ہی پیدا ہو گیا تے او دے باپ تے او دے گھر والیاں تے بڑیاں تے او دا صدقہ فطر دینا بھی واجب ہے۔ جدوں نماز عید پڑھن لئی جاندے تے آپ اودوں صدقہ فطر ادا کر کے پھر جاندے، لیکن علماء فرماندے نے کہ بہتر ہے کہ پہلا بھی ادا کر دیتا جائے۔ عید تو ایک دن پہلا ہوگے 2 4 دن 5 دن پہلا آج بھی تسی ادا کر سکتے ہو۔ بہتر ہے کہ جتنے دن پہلا ہو سکے تسی صدقہ فطر ادا کرو، جتنی جلدی تسی ادا کرو گے اور غربا جنہاں تسی دینا ہوئے گا وہ انتظار چندے نے ساڑھے کوئی کسی دی مدد آوے تے اسی بھی کوئی بچیاں دے کپڑے لے سکیے، کوئی سودا صرف لے سکیے، کوئی اسی ساز و سامان کردہ خرید سکیے تے جتنی جلدی تسی دینا دے اودن بھی کہ اگر پہلا دے دوانگے تو انہاں دی زیادہ مدد ہو جائے گی، خوش ہو جان گے اور اپنا ساری تیاری عید دیو کر سکنگے۔ اے ضروری ہے تسی جلدی جنی ہو سکتا ہے جلدی آج کسے دینا ہے آج دے دو کل تک جتنی جلدی تسی دے سکتے ہو وہ صدقہ فطر ضرور ادا کرو۔ اے دے جیڑا ہے پیمانے وچ اختلاف ہے علماء دا، کچھ نے آکیا چونکہ جتھے اسی رہندے ہوئے علاقائی جو بھی اناج ہوئے زیادہ جڑا مشہور زیادہ استعمال ہونے والا وہ دے حساب نال صدقہ فطر دینا ہوں گا۔ ساڑھے تھے چونکہ گندم ہوئے کھجور ہوئے کشمش ہوئے جو ہوئے انہاں دے نال ادا کری دا صدقہ فطر، چونکہ ساڑھے علاقائی جڑا فصل ہے وہ گندم میں زیادہ تے ایتھے گندم دے والے نال ادا کرنا ہے تے او دے چھے اختلاف ہے علماء دا، کچھ نے 2 کلو کچھ 2.25 کلو کچھ نے 2.5 کلو یہ اختلاف ہے، لیکن مفتیان کرام علماء کرام ہر سال جڑا ہے وہ مہنگائی دا حساب لگا کے جو بھی ہو کلو دا حساب ہوئے وہ دے حساب نال کم از کم مقدار جیڑی ہے انہوں بیان کر دیں دیں۔ اس دفعہ جیڑا مفتی اعظم پاکستان مفتی منیب الرحمان صاحب دامت برکات ملالیہ آپ نے جیڑا اعلان کیتا ہے وہ ایک بندے دا جیڑا صدقہ فطر ہے وہ 320 روپیے، ایک بندے دا 320 روپیے صدقہ فطر کم از کم، ایک کم از کم مقدار ہے۔ اس تو زیادہ جتنا کوئی صاحب حیثیت ہے جتنی اللہ نے کسی نے توفیق دیتی ہے وہ اتنا زیادہ جتنا زیادہ دے گا اتنا زیادہ انہوں
فائدہ ہوئے گا. یہ 320 والی جڑی مقدار ہے کم از کم مقدار ایک بندے دا 320 روپیے صدقہ فطر اس سال دا یہ ادا کرنا ضروری ہے. باقی اگر کسی نے رب زیادہ توفیق دیتی ہے اور جودے صاحب نال بھی دے سکتا ہے, کسی نے اللہ اس تو زیادہ دیتی ہے وہ کشمش دے صاحب نال بھی دے سکتا ہے, کسی نے اللہ اس تو زیادہ دیتی ہے تو کھجور دے صاحب نال بھی دے سکتا ہے. جتنی توفیق ہے توفیق دے مطابق تسی صدقہ فطر کوشش کرو کہ زیادہ تو زیادہ ادا کیتا جائے. کم از کم مقدار 320 روپیے وے. ہر عاقل بالغ مرد و عورت آزاد غلام بچے بوڑھے جوان ہر ایک دے صدقہ فطر واجب ضروری ہے ادا کرنا. عید دی نماز تو پہلا ضرور ادا کرو. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے.